آہ وی آ گیا، آہ وی آ گیا۔ ہن ایہنوں کی جواب آپاں دینا؟ تینوں میں لبھ لبھ تھک گیا بئی۔ آ ہن تاں ویاہ کرا لا خدا دا ناں، میں روز دیہاڑی اک نویں نوں ڈیکوریشن کر کے لیاؤنا واں کہ ایہہ سک جاندے پھل۔ بھائی، ایہہ روز وی سک جان نا، ایہہ روز وی سک جان۔ آپاں جدوں تیکر میرا لیڈر باہر نہیں نا آؤنا تے میں ویاہ نہیں کراؤنا۔ جنی واری مرضی لائی جاؤ، ایہناں نوں سکائی جاؤ۔ میں تہانوں اگے وی اک گل کیتی کہ میں ویاہ نہیں کراؤنا جدوں تیکر میرا لیڈر جیلوں باہر نہیں آ جاندا، جدوں تیکر اوہنوں مینوں اجازت نہیں نا دیندا، تے میں ویاہ نہیں کراؤنا بھائی۔ چلو فیر ٹھیک آ، ایہہ جداں پھل سک گئے آ نا، ہاں جی۔ ایداں ای توں سک جانا، ویاہ وی نہیں ہونا، نہ لیڈر نے باہر آؤنا، نہ اوہناں آؤن دینا اوہنوں۔ میری سنو جی، ہاں جی۔ میری ہڈیاں نال ماس الگ ہو سکدا، پر میں اپنے لیڈر توں سوا جیہڑا نا، میں ویاہ نہیں کراؤنا۔ اوہنے مینوں اجازت دینی آ تے میں فیر ویاہ کراں، بھاویں میری ہڈیاں کلیاں کیوں نہ رہ جان بھائی۔ اوئے، اوہناں نہیں چھڈنا عمران خان نوں، کیہڑے کم نوں پے گیا؟ اوہناں چھڈنا ای چھڈنا، اوہناں دیاں مجبوریاں بن گئیاں، میرے لیڈر نوں اوہناں چھڈنا ای چھڈنا بھائی۔ ہن توں نہیں کراؤنا؟ آپاں تاں نہیں کراؤنا، اپنا تاں اج وی جواب، اپنا کل وی۔ چلو فیر ٹھیک آ، نہیں کراؤنا نا؟ نہ، نہ، نہ۔ اج توں بعد گڈی میں سنگھار کے نہیں لیاؤنی۔ تسی ایہنوں نہ سنگھارو، ایہنوں سنگھارو۔ تسی روز اینے خرچے میرے واسطے کر کے آؤنے آ، تے میں تہانوں پہلے وی کر چکا، آپاں جد تک میرا لیڈر باہر نہیں آؤ گا تے آپاں ویاہ نہیں کراؤنا، تے آپاں ویاہ نہیں کراؤنا۔ تہانوں اج وی جواب دے دتا۔ ہاں۔ چلو فیر جاؤ۔ میں تاں اپنا کم لگا بھائی، تسی آ جاندے گڈی سنگھار کے میرے واسطے۔ سنگھار کے آ جاندے۔ اسی تاں اپنے لیڈر تے جان وی دین نوں تیار آں۔ تسی پتہ نہیں کیویں دے بندے، مینوں آن کے مڑ کے اتھے، ویاہ چ کی پیا وا، ویاہ چ کی پیا وا؟